چراغ بجھا نا مت کوئی روشنی وچ نہ جامنا چاہتا ہوئے چراغ بجھا دے جائے واپس جامنا جا سکتا ہے مسلمانوں جدو چراغ جلایا روشن ہویا سارے موجود ہیں جی بسم اللہ حبیب ابن مظاہرہ دے سونے اساں واپس کیویں جا سکتے ہیں مدینے دے تاجدار نو کیویں منہ وکھاواں گے مسلمانوں جس ویلے رات گزرتی پئی ہے میرے امام نے فرمایا آج رات ہر خیمے وچوں یا قرآن دی آواز آوے یا نعرے محمد فرمان دی آواز آوے ساری رات شیطان نے قرآن شروع کیتا ہن ذرا توجہ دے نال میرا امام ادھی رات دا ویلا امام کربلا اٹھے نے پہلے خیمے دا در ہٹایا 18 سال دا جوان ہے بابا جی مسئلہ دی پئیے میرے نبی دی صورت والا شہزادہ علی اکبر قرآن کھولی بیٹھے سید پڑھدا پہ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر مسلمانوں میرے امام فرمے دے علی اکبر جی بابا فرمایا پتر ترے دہاڑیاں دی پیاس دے باوجود اللہ دا قرآن بیٹھا پڑھ دے اگلے خیمے دا در ہٹایا جناب امیر قاسم تھک گئے ہو تو میں بس کرنا چاہتا کیونکہ سفر ہی بڑا عظیم ہے سفر بھی کرنا ہے لیکن توجہ دے نال میرا امام نے جدو بھتیجے نو قرآن پڑھنے ڈٹھے نا امام پاک نے فرمایا قاسم کی بیٹھا پڑھ دیں آپ فرمے دے نے یاسین